جی نہ، سمٹ جا، لاہ دے۔ اوہ وی میں سمٹیا وی لے تے 100 وی دتا، رون لگ پئی۔ میں کہیا، 100 وی لے لے، توں بتی دے پیسے دے۔ بتی روز میں سارے رنگ دے دیندا پیا۔ چاچا، میں ویڈیو تیری بنا کے چاڑھ چھڈنی آ۔ ابا چاڑھی آ تے ہن لگ رہے ہیں۔ او بھائی، ایہہ چمکدے تے۔ نہیں یار۔ اللہ دی قسم۔ میں ہن بابا 100 وی دتا یا مگو آئی الوارے دی چین چک، دارے وچ جا کے۔ تے اوہ سمٹے والے پیسے وی لے لیندے غلام ہوندے نے۔ تے سارو نہیں، سارو قرآن شریف پھر بابا، اور وڈیرا ہسدا وی۔ میں چھک چھک کے اگے ریاض وی ستا پیا، عبدل وی ستا پیا، تے راجا نہیں، راجا بالکل چھوٹے اتے ستا پیا۔ میں اٹھیا، میں بوہا چھکا، راجا کہ کیہڑا ہے؟ میں کہیا، بھائی، میں 100 دینا غلام فرید نوں۔ جیہڑے غلام فرید کیہڑا؟ میں کہیا، دتا نہ ہوندا بھلو دے، بھلو دا ساڑا۔ میں کہیا، کڑی اک واری آکھیا، بارش کا پانی مجھے لے کے ڈوبا۔ میں کہیا، میں جو اس دسیا کھاتا، میں اتھے 100 دے، 100 اتھے دھر چھڈ، میں اوتھے قسم اللہ تے کریا۔ تے میں نکلن لگا تو کڑی اک، بھائی کدے جانے؟ میں کہیا، میں تے جانے، جیہڑے میں وی، میں تو جیہڑی کڑی ساڈی تویت پا لئی، اللہ دی ہتھی راس ہوئے تو ہے۔ اللہ اوہ چھکا جا، میں ڈھے پیا، میں بے ہوش ہو گیا۔ پچھے شہزاد صاحب پراں کو کون آئی؟ اوہ ایسا کہ فیر لگے بندے نوں، 27 گڈیاں آ گئیاں۔ اوئے ہوئے ہوئے۔ جس او گھیرا کھاسرن وچ پورا جا موچی جا نذیرا ناز۔ او نہ کہ رسا مارو سکے، میں کوئی مار دیا۔ او نہ دراجی گئی، او کڑی نکل آئی۔ اللہ دی قسم، میں اٹھ کے بہہ رہیا تو میں آکھیا، میں تے ابا 100 دینا ہے، او بھابی پھڑوا کے تسبیح وڈیرا جیہا بندہ۔ میں کہیا، کتھوں دا ہے؟ جیہڑے میں تے ساڈے والے تاں۔ میں کہیا، سگریٹ گٹکا ویچی بابا؟ او کڑی پئی آکھے، ابا، میں تے جان راہنا کوئی نہیں، بھاویں تیرا نکلے گا۔ اس آکھیا، نکاح نہ کڑیے میرے نال۔ اس آکھیا، ابا، میں قرآن نہ کوئی سنت دینا۔ میں 6 مہینے ہو گئے بیمار، میرا روٹی کڈی کرنی آپ اناج نے۔ میرا روز ہی 150 روپے، سچی گل۔ او منصورا مولو دا میرے یار، مولو دا پھر ہوا۔ اس آکھیا کوئی پیسہ نہیں کول، قرآن شریف یار۔ جیہڑی ہے نا، بابا آ گیا، او سکا کڑی نال، کہنا یار کھڑی۔ لکھنے والے دا، رات کٹدا۔ او وڈیری جی عمرے دا۔ اس آکھیا میں کی جائز کراں، جیہڑی کڑی تنگ ہے۔ تے کڑی چڑھ کے آرام دی جہاز اتے بیٹھی ہے۔ جہاز اتے چڑھ گئی۔ فلانی آکھیا گل صحیح کر۔ اللہ بابے آکھیا کڑیے گل کوئی نہیں، آ سامان ہی۔ سامان وی اللہ دی قسم اس لین دا، جیہڑا اوہدا آئی۔ اس آکھیا پترا آ ساڈے تے دندے نال دھوکے تے ہن پھرانا اے جبل دے، جبل ہی رہندے۔ تے بادشاہ اے مالک دے۔ جنے مڑ میرا ابا لگ، او دب دب کے رون لگ پئی۔ شبیر دی نہیں کھلو اوہ اے۔ چاچا، ویاہ نہ کرو اپنا جے۔ میرے نال پھاپی کباری آئی۔ میں کہیا، پھاپی، توں ہن رہی رہو۔ بکرا نہیں۔ اے چاچا۔ میں کھلو نہ کہ شبیر میں تے کدھروں ہتھ بندہ پہ بیلی میرا۔ انہیں پھاپی رکھ لئی، پھاپی مینوں 18.5 لکھ دے کے آئی۔ کسے کول نہ۔ میں پیری پترا نہ نہ تے بابا نے نہ مڑ اتنا تو سنایا۔ بچورا دھیاں کول نہیں روی دا۔ میں کہیا روی دا نہیں تے میں کہیا کھاوی دا وی جائے۔ ہن بابا پچھلا حساب ہو گیا۔ پھاپی اچھی بات۔ پھاپی پچھوں پرچہ دینے، میرا بھرا جیل وچ ہے۔ اوتھے اک بندہ بہن چودے دے اٹھ پیک، میں قسم خدا دی تے پیسے پچھے کمڑا۔ باتی نہ ہوتا۔ او پھاپی آکھیا بندہ میں چھڈ گیا۔ ڈنڈا اوہدے کول، چار پنج دھی ہووے مدیر، ایڈے ایڈے پیسے انہاں کول۔ پھاپی آکھیا مینوں چھڈ گیا۔ تے بندہ اگلے دا مار گیا، تریخ 32 آئی۔ میں تے قسم خدا دی، میں تے پورے لینے۔ او جج وی چنگا سکھا، او ناں میاں بلڑے والا ہے، نذیر ناں سو۔ تے روز دا 31 ارب لے جاندا۔ چنگا سکھا۔ اقبال سمکھیا جائے۔ پھاپی آکھیا، توں میں جاندا نہیں۔ اس آکھیا، کیوں؟ اس آکھیا، نالے انہاں ترے راتی چھڈے میرے تے قسم او چا کے ترے واری کتا وی چھڈے۔ پھاپی آکھیا، پر کیہڑا کتا؟ اسی وی اوتھے ہی ایسے سارے، میں تے چپ کر کے آ گیا کہ جج نہیں مڑ مڑ آ جن کرے۔ آرڈر، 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 جج وی ٹکا پئی۔ اوتھے نے پورا جا کلی ہے نا۔ او پر پیدا ہے، اس آکھیا، شہباز کیہڑا میاں دا، میں اٹھ کے چھڈی ہے۔ او قرآن شریف یار، میں کہیا، میرا کوئی میں چھٹی کوئی۔ اگے ویلا نہیں، او پھاپی جیوں ہوئی پئی۔ جنے میں چھوڑا پھاپی نہ آکھیا کو سدا چے، میں قرآن شریف چلی۔ میں آکھیا، کی تینوں کی تکلیف ہے؟ جنے میں لگے اوتھے پرسوں کوئی چھڈ آیا تے آئے کی پولیس آیا۔ انہاں کولوں دتے پولیس والے پرانے شیر خان نوں پیسے۔ انہاں آکھیا، یار لے، تے او کڑی مارے دی شبیر دی، اوہدی واپس کریا، ساتھوں پتہ۔ اس ویلے پیسے انہاں نوں اسے ویلے لبھ گئے نیں۔ میں ہن گھنٹہ بیٹھا ہاں، ایہہ جہان جی بندے بیٹھے ہاں۔ میں 150 روپے منگدا، میرا 100۔ اسے ویلے دتے انہاں پولیس والے نال۔ او پنج سدے میں نا، پاپے سدے نے۔ چاچا، اک پکا سمبر والی گل۔ اوہدی نونہہ گزری ہے تے اوہدے کول ہے کوئی، مطلب، دو رکھے ہوئے مکڑی دے برا۔